الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم واتقوا الله لعلكم ترحمون کرو مہربانی تم اہل زمین پر کرو مہربانی تم اہل زمین پر خدا مہربان ہوگا عرش بری پر اللہ تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے حضرات اللہ تعالیٰ دا بہت شکر ہے کہ اس مالک نے انسان بنا کے مسلمان بنایا اور بہت بڑا فضل کرم اے ویک کہ اللہ تعالیٰ نے سانو نبی کائنات محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دا غلام بنایا آج دا اے تبلیغی اصلاحی پروگرام ایک شادی دے موقع دے رکھے گیا دعا کرو جن احباب نے محنتاں کوششاں اور کاوشاں کی دیاں اللہ تعالیٰ قبول و منظور فرمائے ماشاءاللہ اہلاً و سہلاً مرحبا بلبل قرآن خطیب اسلام واضح شری بیان
حضرت مولانا قاری محمد بن یامین عابد صاحب حافظہ اللہ تعالی تشریف لا چکے ہیں، اور خطیب پاکستان چاچا محمد حسین صاحب اللہ تعالی علماء کرام دی تشریف آوری قبول و منظور فرمائے۔ اور یہ بھی خوشی دی بات ہے اوڑ برادران نے جنہ علماء کرام نے مدعو کیتا، بلایا، دعوت دیتی، الحمدللہ شیر پاکستان شیر پنجاب مولانا منظور احمد صاحب حافظہ اللہ تعالی وہ بھی تواڈے اس چک دے اندر تشریف لا چکے ہیں، تھوڑی دیر بعد وہ بھی اسٹیج تے تشریف لے آن گے۔ میں نے حکم ملیا تقریباً 4 گھنٹے کوئی قرآن حدیث سناؤ، تو میں انشاءاللہ خطیب اسلام مبلغ اسلام الشیخ قاری محمد بن یامین عابد صاحب حافظہ اللہ تعالی اور شیخ محترم مولانا محمد حسین صاحب حافظہ اللہ تعالی انشاءاللہ وہ تشریف لے آئے نے۔ میں اپنی بات میں بالکل کلوز اور مختصر کرنا چاہنا۔ آئیے میں پیار اور محبت دی دعوت دینا چاہنا۔ شادی دے موقع دے پروگرام حضرت کرنی صاحب انہاں بیان کیتا ہے ذوالحجہ دے حوالے نال، تو میں صلہ رحمی دے حوالے نال چند باتاں کراں، کیونکہ میں بھی بڑا لمبا سفر کر کے آیا، تو میرا ویسے دل نہیں کردا ہوندا کہ اگر شیخ وڈے آ جان تو میں پھر میک دی جان ہی نہ چھڈاں، یہ بات اچھی نہیں۔ میں اپنا حصہ انشاءاللہ پانا چاہنا، ذرا توجہ فرمانا۔ پیار اور محبت دی دعوت، آپس اندر پیار اور محبت دا مظاہرہ کیتا جائے، دلاں دے اندروں نفرتاں ادورتاں دشمنیاں نکال دیتیاں جان، صلہ رحمی دا مظاہرہ کریے، اسلامی بھائی چارے دا مظاہرہ کریے۔ اگر انسان چاہتا ہے کہ اللہ رحمت دا نزول فرمائے، اللہ برکات دا نزول فرمائے، تو آپس اندر پیار اور محبت دا مظاہرہ کرو، اللہ ذوالجلال رحمتاں بھی نازل فرمائے گا اور برکتاں بھی نازل فرمائے گا۔ تو آئیے دلان دے اندر اے جڑے کینہ و بغض نے انہاں نو نکالیا جائے، نفرتاں نو دور کیتا جائے، لڑائی جھگڑے فتنہ و فساد نو ختم کر کے پیار اور محبت اسلامی بھائی چارے دا اظہار اور مظاہرہ کریے۔ اللہ ذوالجلال راضی ہوئے گا اور رب العالمین دنیا اور آخرت دیاں کامیابیاں عطا فرمائے گا۔ آئیے اللہ ذوالجلال والی کرام دا قرآن اعلان فرما رہے ہیں، ذرا پیغام خدا بندی نوٹ فرماؤ۔ اللہ ذوالجلال فرماندے نے اے پیارے پیغمبر جناب محمد کو صلی اللہ علیہ وسلم جی اعلان فرما دیو، انما المؤمنون اخوان، کہو سبحان اللہ، انما المؤمنون اخوة فاصلحوا بین اخویکم واتقوا اللہ لعلکم ترحمون۔ اللہ ذوالجلال والی کرام دا قرآن فرمایا، انما المؤمنون اخوان، مومن آپس اندر ویر نے، مومن آپس اندر بھائی نے، اللہ اے بھائی نے، ویر نے، انہاں نو کرنا کی چاہیے، فاصلحوا بین اخویکم، آپس اندر پیار اور محبت دا مظاہرہ کرنا چاہیے اور اسلامی بھائی چارے دا مظاہرہ کرن، فاصلحوا بین اخویکم، اسلامی بھائی چارے دا پیغام تے حکم دیتا جا رہا ہے۔ دوسری بات، واتقوا اللہ، اللہ دا ڈر اپنے دل اندر پیدا کر لینا چاہیے، اللہ دا خوف اپنے دل اندر پیدا کر لو۔ ایک کام کے آپس اندر پیار محبت دا مظاہرہ کیجئے، اسلامی بھائی چارے دا مظاہرہ
مظاہرہ کیجئے اور اللہ دا ڈر اپنے دل اندر پیدا کیجئے. سونے شادی دا موقع اوڑ برادران دے جناب شادی دے موقع تے پروگرام رکھیا گیا. سونے آپس اندر اے جناب لڑائیاں تے جھگڑے ختم کیتے جان. اے جناب اس موقع تے کوئی جناب چاچا ناراض ہے, ادھروں جناب مامے ناراض بیٹھے نے, پھوپیاں ناراض بیٹھیاں نے. نانا سونیو اے جے موقع تے اپنی ساریاں دل دیاں نفرتاں نو دور کیتا جائے, لڑائی جھگڑیاں نو ختم کر کے اسلامی بھائی چارے دا مظاہرہ کرنا ہوئے گا اور اللہ دا خوف اپنے دل اندر پیدا کرنا ہوئے گا. اے عرشاں والے یا ربا اسی آپس اندر پیار دا مظاہرہ کریے, اسی آپس اندر اسلامی بھائی چارے دا مظاہرہ کریے اور تیرا ڈر بھی اپنے دل اندر پیدا کر لئیے. اللہ جی تواڈے والوں انعام کی ملے گا, اللہ جی تسی ایوارڈ کی عطا فرماؤ گے. اللہ فرماندے نے اے دو کم تسی کر لو, میں اللہ ذوالجلال والاکرام اعلان کر دیواں گا لعلکم ترحمون لعلکم ترحمون. میں رب رحمتاں دا نزول فرما دیاں گا, میں برکتاں دا نزول فرما دیاں گا. اگر جاندے ہو کہ اللہ پریشانیاں دور کر دے وے, اسلامی بھائی چارے دا مظاہرہ کر لے, اگر جانا ہے کہ اللہ ٹینشنہ ختم کر دے وے, آپس اندر صلہ رحمی تے بھائی چارے دا مظاہرہ کرو. اللہ فرماندے نے میں رحمتاں دے نزول کر دیواں گا, میں برکات دا نزول فرما دیواں گا. کرو مہربانی تم اہل زمین پر, کرو مہربانی تم اہل زمین پر, خدا مہربان ہوگا عرض بری پر. سونیاں پیغام مجدہ طالب علم دا مختصر ہوئی ہے, آپس دیاں جھگڑے تے لڑائیاں نو ختم کیتا جائے, پیار محبت دا مظاہرہ کر دیتا جائے. اللہ ذوالجلال راضی ہو جائے گا, جدو رحمان راضی ہو جائے گا, اللہ دنیا اندر بھی عزت عطا کرے گا, کل قیامت نو بھی اللہ عزت تے کامیابیاں عطا فرما دے گا. اللہ اکبر. اللہ چھڑو جناب لڑائیاں تے جھگڑیاں نو فتن و فساد نو ختم کر دیتا جائے. حضرت قاری شہزاد آسم صاحب تشریف رکھو, آپ قرآن دا دوسرا مقام سننا. اللہ فرماندے نے والقاسمین الغیظ والقاسمین الغیظ. اللہ نے اپنے پیاریاں دیاں نشانیاں بیان فرمائیاں, اپنے پیاریاں دیاں صفتاں بیان فرمائیاں. فرمایا والقاسمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین. فرمایا جڑے میرے پیارے ہویا کر دینے نا, اونا دیا اے دو صفتاں اے نشانیاں انہاں اندر پائیاں جا دیاں. پہلی گالے وے کہ میرے پیارے انو غصہ نہیں آیا کردہ, جڑے میرے محبوب بندے ہویا کر دینے اونا نو غصہ نہیں آؤندا. اگر میرے پیارے بدے انو غصہ آ بھی جائے تے نکالیا نہیں کر دے, بلکہ غصے تے کنٹرول کریا کر دینے. دوسری نشانی اللہ دے پیارے آندی اے وے, اگر کوئی زیادتی کر جائے, اگر کوئی وعدہ کر جاوے, میرے پیارے بندے بدلہ نہیں لیا کر دے, میرے محبوب بندے بدلہ لیندہ نہیں سوچیا کر دے, بلکہ کی کر دینے وَالْعَافِينَ عَنِ النَّاسِ, وہ معاف کر دیا کر دینے. ایتے جناب سالوں دے سال گزر گئے نے, باپ بیٹے نو بولان تیرا سی نہیں, بیٹا باپ نال گال کرن تیرا سی نہیں, اولاد ماں پیاں نال صلح نہیں رکھ دی. اللہ میری توبہ ایتے
بھائی بھائی نو بلان تے راضی کوئی نہیں، بلکہ ماں جمی ہمشیر تے انہوں بھی ویڑے نہیں چڑھن دیندہ ہے مسلمان ہے کون قرآن و حدیث نو منن والا، لیکن سالوں دے سال گزر گئے اپنی ماں جمی ہمشیر نو ویڑے قدم نہیں رکھن دے رہا، ویڑے نہیں چڑھن دیندہ، کیویں دا مسلمان ہے، کیویں دا قرآن و حدیث نو منن والا، نانا سونیا چھڑ دے لڑائیاں تے جھگڑے فتن و فساد نو، اگر کوئی زیادتی کر جائے اللہ دی رضا واسطے معاف کرنا تیرا کام میں، دونا جہانا چ عزت کامیابیاں دینا میرے اللہ دا کام میں۔ اللہ اکبر والکاظمین الغیظ والعافین عن الناس، جڑے انج دیاں دو نیکیاں کر دینے اے ہو جے لوگاں نال میرا اللہ پیار کریا کر دے، رحمان محبت کریا کر دے۔ یارو دنیا داری نا تیرے علاقے دا ایم پی اے کسے جناب غریب بندے نال پیار دا اظہار کرے، وہ بندہ جناب کھلیاں نہیں سمانگا، ایم این اے کسے ماڑے بندے نال محبت دا اظہار کرے، اس بندے دی اڈی زمین تے نہیں لگ دی۔ او یارو دی عظمت دے کیا کہنے، جنہاں نال پیار بھی کر دے تے عرشاں والا رحمان کر دائے۔ پیار کنا لوگا نال والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔ کرو مہربانی تم اہل زمین پر، خدا مہربان ہوگا عرض بری بر۔ نہیں سمجھے آتے قرآن دا تیسرا مقام سن لے، اللہ فرماتے نے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ وَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَوَكِّلِينَ۔ میرے محبوب پیغمبر علیہ السلام دی سیرت پاک تے نظرہ دوڑائیاں جان، میرے نبی تے او نبی نے جنہاں نے میرے نبی تے گندیاں اجڑیاں سٹیاں اونا نو معاف کر دیتا ہے۔ او جدہ کلمہ پڑھے آئی ذرا او دی سیرت نو پڑھتے سنتے ویکنا، نبی علیہ السلام نے اونا نو معاف کیتا ہے جنہاں میرے پیغمبر نو شاعر تے مجنو آکھے معاذ اللہ، میرے پیغمبر نے اونا نو معاف کیتا ہے جنہاں نے میرے نبی دیاں بیٹیاں نو نجائز طلاقاں دیتیاں۔ اللہ اکبر، اللہ کون نبی ہے میں تینج میں ترجمہ کریا کرنا ہوں۔ مکے چان جڑیا جگ لو ہوئی، کہو سبحان اللہ۔ بڑے اختصار نال میں بات اپنی سمیٹنا چاہنا، مکے چان جڑیا جگ لو ہوئی تے سونا کفر دی رات مٹان آیا، راؤں بھلیاں جاندیاں رائیاں نو گلی باغ بہشت دکھان آیا، ہوتے کان بحر ظلمات اندر، میرے آقا دے آنتے پہلے جہالت ہی جہالت، اندھیرہ ہی اندھیرہ، ہوتے کان بحر ظلمات اندر، ہاتھ پھاڑ سونا بننے لان آیا، مینو دیو مبارکاں آن لوگو، سانو دیو مبارکاں آن لوگو، ساڑھے ستے نصیب جگان آیا۔
میرے تواڈے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دی سیرت سونیا اے نرم مزاجی دی وجہ تو لوگ تواڈے قریب آئے، اعلی اخلاق دی وجہ تو کوئی جناب فارس چو چلدا ہے تے تواڈا کلمہ پڑھ کے غلام بن جاندا ہے، کوئی روم چو چلدا ہے تے تواڈا مرید بن جاندا ہے، کوئی حبش چو چلدا ہے اپنے ماپے اپنے بہنا بھائی عزیز و اقارب چھڑ جاتے تواڈا کلمہ پڑھ کے غلام تے مرید بن جاندا ہے۔ میرے پیغمبر علیہ السلام دی سیرت ایک جھلک تواڈے سامنے رکھ کے گل نو ختم کراں۔ میرے تواڈے محبوب جناب محمد کہو یار صلی اللہ علیہ وسلم مکہ مکرمہ تو چھڑے انج میرے آقا علیہ السلام نکلے باہر بیت اللہ وال نصرہ اٹھائیاں تے جگاں دے پیر علیہ السلام دی آنکھاں چو آنسو نے بیت اللہ نو مخاطب کر کے میرے آقا فرماندے نے اے بیت اللہ تے نو چھاڑ کے جانو میرا جی نہیں کردہ لیکن تیرے آس پاس رہنو والے بسندے میں نو ایتھے رہنے دے رہے ہجرت کرن تے مجبور کر دینے بے میرے پیغمبر علیہ السلام دی آنکھاں چو آنسو تے مدینے دی طرف روانہ مدینے پہنچے نے وقت گزرتا گیا ٹائم گزرتا گیا پھر ایک وقت آیا میرے پاک پیغمبر علیہ السلام مدینے دوبارہ مکے آندیاں تیاریاں فرما لیاں نے انج صحابہ نو اعلان کر دیتا رضوان اللہ علیہ مجمعین صحابیوں تیاری کر لو تے آؤ مکے جانا چاہنے ہیں صحابہ آگئے نے جی سونیا اسی آگئے ہیں لے چلو جتھے لے جانا جے اسی آزر ہیں میرے پیغمبر دے صحابہ اکرام وہ ایویں نہیں مقام ملیا کردہ ایویں نہیں شان ملیا کردی میرے پیغمبر دی زبان چو جناب نکلنے والے الفاظ تے جملہ بعد اندر مکمل ہویا کردہ صحابہ پہلے عمل کر کے دکھا دیا کردے رضوان اللہ علیہ مجمعی ساٹھے ارگے نہیں سن ہاں جی یا نبی دی حدیث ہے سورہ فاتحہ پڑھنا پیغمبر علیہ السلام دا فرمان ہے ہاں جی حدیث ہوئے گی لیکن ہمارے مولوی صاحب نے یوں فرمایا شیخ صاحب نے یوں فرمایا اور پیر نال پیر ملانا نبی دی حدیث تے سنت تے جناب ہاں حدیث ہوئے گی لیکن بابیاں نے انج آکھے اور بابیاں دے ایسی گستاخ نہیں آئے لیکن قرآن حدیث دی بات جتھے آ جائے باپ دی بات نو بھی ٹھکرایا جا سکتا ہے وڈیریاں دی بات نو ٹھکرایا جا سکتا ہے لیکن قرآن حدیث نو ٹھکرایا جا سکتا نہیں جا سکتا آئیے ذرا غور کرنا صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین آئے نے سونے لے چلو جتھے لے جانا دے میرے پاک پیغمبر علیہ السلام اگے چل دے جا رہے ہیں پیچھے صحابہ دی جماعت اناٹھ والے ہو گگو منڈی نال تعلق رکھنے والے ہو ساتھیوں یہ بھی بات نوٹ کرے آجے میرے پیغمبر جدو مدینہ پاک تشریف لے آئے تھے کلے سن ایک وقت سی آقا علیہ السلام کلے سن ان دوبارہ مدینے و مکے جا رہے تھے آقا کلے نہیں میرے پیغمبر علیہ السلام دے نال 1000 سے آپی نہیں 3000 نہیں 5000 نہیں 8000 نہیں 10,000 کموں پہ سے آبادی جماعت مل گئی ہے اللہ اکبر میرے آقا علیہ السلام اینج جناب چلتے جا جدو مکے تے قریب پہنچے نا آقا علیہ السلام نے اپنی نظرہ پیچھے صحابہ وال اٹھائیاں تے دیکھیا صحابہ دے جذبات بڑے عجیب نے صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین انہاں دے جذبات نے تلواراں نے اما چو نکالیا ہوئیاں لہران دے نے بے اناٹ والیاں گل آئے گی در گزری تے گل آئے گی معاف کر دیا کرو گل آئے گی پیار محبت دی میرے آقا علیہ السلام ویکھیا صحابہ دے جذبات تے ٹوکیا نہیں روکیا نہیں آقا فرماندے نے صحابہ تشریف رکھو میں تو آڈے نال 2-4 باتاں کرنا چاہنا شاعر اسلام یا عمر باول پوری صاحب تشریف لے آؤ میرے پیغمبر علیہ السلام جو درس دین لگے نے اے صحابہ نو جو درس دین ملن لگا نا اے ہوئی آج میں پیغام تو آنو دینا چاہنا میرے آقا فرماندے نے صحابہ مکے جا رہے ہیں نا تو آڈے سامنے کوئی بابا آ جائے انہوں کچھ نہ کیا جائے بابا آ جائے انہوں کچھ آکھنا میرے آقا علیہ السلام بڑے انداز نال مسئلہ سمجھا رہے ہیں بات سمجھا فرمایا کوئی بزرگ آ جائے انہوں کچھ آکھنا
بولو تو صحیح بابیاں نو کچھ نہیں آکھنا سونیا تہاڈا حکم ہے ٹھیک ہے بابیاں نو معافی مل گئی ہے میرے آقا فرماندے نے کوئی عورت تہاڈے سامنے آ جائے انہوں بھی کچھ نہ آکھیا جے سونیا ٹھیک عورتاں نو بھی معافی مل گئی فرمایا کوئی بچہ سامنے آ جائے انہوں بھی کچھ نہ آکھیا جے سونیا ٹھیک ہے رہ گئے نوجوان آقا فرماندے نے جڑا نوجوان تہاڈے اگے لگ کے دوڑ جائے لک جائے چھپ جائے انہوں بھی کچھ نہ آکھیا آجے ایک صحابی اگے بڑھ کے میرے پیغمبر نو گل کر دے اللہ دے نبی جی بابیاں نو کچھ نہیں آکھنا بیبیاں نو کچھ نہیں آکھنا بچیاں نو کچھ نہیں آکھنا جڑا نوجوان دوڑ جائے تے لک جائے انہوں بھی کچھ نہیں آکھنا سونے آئے ارشاد فرماؤ کہ آکھنا کنوں کچھ اے دسو اسی کہنا کنوں کچھ ایک صحابی اگے اور بڑے آئے آندہ اللہ دے نبی جی بابیاں نو معافی بیبیاں نو معافی تے بچیاں نو بھی نوجواناں نو بھی اللہ دے نبی جی سدھے ارشاد فرماؤ کہ کسے نو کچھ آکھنا ہی نہیں میرے پیغمبر نے تبسم فرمایا میرے پیغمبر مسکرائے آقا فرماندے نے میں اے ہوئی چاہنا ماں کہ کسے نو کچھ آکھنا نہیں اور سونے ہو گال مکی نہیں لیکن میں مکانا چاہنا ماں اینج جناب اجے میرے آقا تے تشریف رکھ دینے مکے دے بڑے بڑے چودھری تے سردار اینج جناب پگاں بنیاں نے میرے پیغمبر علیہ السلام دے سامنے آگے اینج نیویاں کے کھڑے ہو گئے آن کے آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم جی او محمد علیہ السلام تو بڑا رحیم ہے سنیا کہ تسی معاف کر دین دے ہو اے محمد علیہ السلام اسی معافی چاہن انہاں نو پتا سی مکے چو محمد علیہ السلام نو کیڑے انداز نال کڑیا کیڑا سلوک انہاں نال کیتا سی آج دے نالے دے مجاہد تے دے صحابہ نے انہاں ساڑی اٹ نال اٹ وجہ چھڑنی ہے انہاں جناب باہران کی معافیاں منگن لگ گیا نے میرے پیغمبر علیہ السلام دے سامنے معافی مانگ دینے بے اللہ اکبر تے ہوتے میرا تصور ہے ازونے میرے نبی نو اینا دی ایک ایک سیاتی یاد آ گئی ہوئے گی میرے آقا فرمان دے ہونگے اے ہوئی مکے والے نے جنہ میں نو شاعر تے مجنو اکھیا سی اے ہوئی مکے والے نے جنہ نے میرے تے گندیاں اجڑیاں سٹیاں اے ہوئی مکے والے نے جنہ میرے بلال نو تاپ دیاں ریتاں تے لٹایا اے ہوئی مکے والے نے جنہ میرے خبیب نو سولی تے لٹکایا اے ہوئی مکے والے نے جنہ میری سنیرہ دیاں آنکھاں جو گرم سلائیاں پھیریاں اے ہوئی مکے والے نے جنہ میری سمیہ دے دو ٹکڑے کر دیتے اے ہوئی مکے والے نے جنہ میریاں بیٹیاں نو نجائز طلاقاں دیتیاں میرے نبی دیاں آنکھاں چو آنسو زارو کے تار نے تے نبی علیہ السلام ہوتے فرمایا او مکے والے ہو کیڑا ظلم ہے جڑا تسی نہیں کیتا کیڑی زیادتی جڑی نہیں کیتی لیکن تسی آ گئے ہو جاؤ میں محمد نے تو انہوں معاف کر دیتا ہے صلی اللہ علیہ وسلم اوتھے جدو معاف کیتا تے کئیاں پڑھ لے اللہ الہ الا اللہ کرو مہربانی تم اہل زمین پر خدا مہربان ہوگا عرش بری پر اگر جانا کہ اللہ عزت دے دے آپس اندر پیار محبت دا مظاہرہ کر اگر جاندے ہو کہ اللہ رزق اندر برکت پا دے صلہ رحمی دا مظاہرہ کر اگر جانا کہ آپ جناب اللہ برکات دا نزول فرما دے وے تے آپس اندر لڑائیاں تے جھگڑے اینا نو ختم کر دے اپنے جناب لڑائیاں تے فتنیاں نو دور کر آپس اندر پیار تے محبت دا مظاہرہ کر میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اگر جڑا بندہ چاہتا ہے کہ اللہ او دے رزق اندر برکت پا دے جڑا بندہ چاہتا کہ اللہ لمبی عمر دے صحت ایمان والی انہوں چاہیے ہے کہ آپس اندر پیار تے محبت تے صلہ رحمی دا مظاہرہ کرے پھر قرآن اعلان کر دے انما المؤمنون اخوۃ فاصلحوا بین اخویکم واتقوا اللہ لعلکم ترحمون باقی پھر کدے صحیح